الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما سلککم فی سقر قالوا لم نك من المصلين قال النبي صلى الله عليه وسلم بین العبد و بین الکفر و الشرک ترک الصلاۃ ذی وقار علماء کرام سامعین و سامعات مختصر وقت دے اندر میں تساں احباب دے سامنے نماز پڑھن والے اور بے نماز انسان دا تذکرہ کراں گا. اللہ رب رحمان نے دنیا کائنات دے اندر جتنے بھی احکامات بھیجے نے سارے دے سارے جبرائیل دے ذریعے آسمان تو دنیا تے آئے. اور دنیا دے اندر ان احکامات نو امام کائنات علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے نازل فرما دیتے. مگر نماز اسلام دا ایسا بنیادی رکن اور اہم عبادت ہے کہ جنوں اللہ رب العالمین نے عطا کرن واسطے پہلا آمینہ دے در یتیم نو اپنے کول بلایا اور کول بلا کے اے تحفہ نماز عطا فرما دیتا ہے. نماز ارکان اسلام دے وچوں ایک اہم رکن ہے. کلمہ پڑھ لین تو بعد اور دعا
ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਦੇ ਇਸ ਅਹਿਮ ਰੁਕਨ ਨੂੰ ਛੋੜਨ ਦੇ ਨਾਲ ਇਨਸਾਨ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਬਲਕਿ ਕੁਫਰ ਦਾ ਇਰਤਿਕਾਬ ਕਰ ਲੈਂਦਾ। ਅਗਰ ਇਸਲਾਮ ਦਾ ਇਹ ਅਹਿਮ ਰੁਕਨ ਨਮਾਜ਼ ਇਨਸਾਨ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਬੈਤੁੱਲਾ ਅੰਦਰ ਅਦਾ ਕਰੇ ਤੇ ਇਹੋ ਹੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਅੱਲਾ ਸਵਾਬ 1 ਲੱਖ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦੇ ਬਰਾਬਰ ਅਤਾ ਕਰਦੇ ਨੇ। ਅਗਰ ਇਸੇ ਇਬਾਦਤ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦੇ ਅੰਦਰ ਅਦਾ ਕੀਤਾ ਜਾਏ ਤੋ 1000 ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦਾ ਅੱਲਾ ਅਜਰ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਂਦੇ। ਔਰ ਅਗਰ ਇਸੇ ਅਹਿਮ ਇਬਾਦਤ ਨੂੰ ਬਾਜਮਾਤ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਅਦਾ ਕੀਤਾ ਜਾਏ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ 1 ਨਹੀਂ ਬਲਕਿ 1 ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ 27 ਨਮਾਜ਼ਾਂ ਦਾ ਸਵਾਬ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਔਰ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲੇ ਵਾਲੀ ਕਰਾਮ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਨਮਾਜ਼ ਵਾਲਾ ਤੋਹਫਾ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਤੇ ਆਕਾ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਬਾਰ ਬਾਰ ਵਾਪਸ ਗਏ ਨੇ ਤੇ ਜਦੋਂ 5 ਰਹਿ ਗਈਆਂ ਫਿਰ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਵਾਪਸ ਨਹੀਂ ਗਏ ਲੇਕਿਨ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਫਰਮਾ ਰਹੇ ਸਨ ਕਿ ਐ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਅੰਦਰ ਇਲਤਜਾ ਕਰੋ ਅੱਲਾਹ ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਹੋਰ ਕੰਮ ਕਰ ਦੇਵੇ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੂਸਾ ਹੁਣ ਮੈਨੂੰ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਰਹਿਮਾਨ ਕੋਲ ਜਾਣ ਲੱਗਿਆਂ ਵੀ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ, 5 ਰਹਿ ਗਈਆਂ ਨੇ, ਮੇਰੀ ਉਮਤ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 5 ਹੀ ਪੜ੍ਹੇ। ਤੇ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਰਹਿਮਾਨ ਨੇ ਪਤਾ ਕੀ ਫਰਮਾਇਆ? ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਹਬੂਬ ਮੇਰਾ ਫਿਰ ਵਾਅਦਾ ਹੈ ਤੇਰੀ ਉਮਤ ਨਮਾਜ਼ਾਂ 5 ਪੜ੍ਹੇਗੀ ਤੇ ਮੈਂ ਸਵਾਬ ਉਹਨਾਂ ਨੂੰ 50 ਦਾ ਅਤਾ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤੇ ਅਕਦਸ ਅਤਹਰੋ ਆਲਾ ਉਬਾਲਾ ਤੇ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲੇ ਵਾਲੀ ਕਰਾਮ ਨੇ ਇਹ ਤੋਹਫਾ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਇਆ ਕੋਲ ਬੁਲਾ ਕੇ ਸੀਨੇ ਪਾਕ ਤੇ। ਔਰ ਇਸ ਅਹਿਮ ਇਬਾਦਤ ਦਾ ਸਵਾਬ ਕਿੰਨਾ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਔਰ ਇਹਨੂੰ ਨਾ ਪੜ੍ਹਨ ਦੇ ਕੀ ਨੁਕਸਾਨਾਤ ਨੇ, ਆਓ ਚੰਦ ਕਲਿਮਾਤ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਅੰਦਰ ਬਿਆਨ ਕਰਕੇ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂ। ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲੇ ਵਾਲੀ ਕਰਾਮ ਦਾ ਕੁਰਾਨ ਇਸ ਬਾਤ ਦੀ ਗਵਾਹੀ ਦੇ ਰਿਹਾ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਲ ਮੁਸਲਮੀਨਾ ਵਲ ਮੁਸਲਮਾਤ ਵਲ ਮੁਮਿਨੀਨਾ ਵਲ ਮੁਮਿਨਾਤ ਵਲ ਕਾਨਿਤੀਨਾ ਵਲ ਕਾਨਿਤਾਤ ਵਸਾਦਿਕੀਨਾ ਵਸਾਦਿਕਾਤ وَالْمُتَصَدِّقِينَ وَالْمُتَصَدِّقَاتِ وَالصَّائِمِينَ وَالصَّائِمَاتِ
الصلوات والحافظین فروجهم والحافظات اعد اللہ لهم مغفرة واجرا عظیما. اس آیت دے اندر ایک لفظ بولے آ گیا وزاکرین اللہ کثیرون وزاکرات. ایندے تو مراد کیے وزاکرین اللہ کثرت دے نال اللہ دا ذکر کرن والے مرد تے کثرت دے نال اللہ دا ذکر کرن والیاں عورتاں. اور کائنات دے اندر دو بڑے ذکر نے اللہ دے، ایک قرآن تے دوسرا نماز. اے دو اہم ذکر نے. ذکر اونوں کیا جاندا ہے جس کلمے دے نال رب نو یاد کیتا جائے. اور اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا آقیم الصلاۃ لذکری، اے محبوب سونے مینوں یاد کرن واسطے میری نماز پڑھیا کرو. پتہ ہی چلے سارے نالوں افضل ذکر بندہ اودوں اللہ دے قریب ہوندا ہے سب نالوں زیادہ جدو اس عبادت اندر سجدے اندر پی جائے. تو پتہ ہی چلے اے سب تو اہم عبادت ذکر اللہ دا، نماز اے بھی اللہ دا ذکر. اور اینا دے بارے اجر کی اللہ نے رکھے ہے. سنو 22واں پارا پہلا صفحہ فرمایا وزاکرین اللہ کثیرا وزاکرات اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے نازل ہون والا قرآن اللہ فرماندے نے ذکر کرن والے کثرت دے نال اللہ دا ذکر کرن والے مرد تے کثرت دے نال اللہ دا ذکر کرن والیاں عورتاں. پتہ ہی چلے نماز وی اللہ دا ذکر ہے نا. نماز پڑھن والے مرد تے نماز پڑھن والیاں عورتاں اجر کی رکھے ہے اعد اللہ لهم مغفرة وأجرا عظيما. اللہ حسول جلال نے اینا لوگا واسطے اجر عظیم تے مغفرت دا وعدہ فرمایا. یار جس بندے دے نال اللہ اپنی مغفرت دا اللہ بخشش دا وعدہ فرما لین کیا بات ہے او دے نصیبیاں دی. او دے نصیبیاں دے کیا کہنے میں قربان جاواں. تے نماز انسان اس اہم رکن نو ادا کرن واسطے گھروں چل دے. اللہ ہر قدم دے بدلے نیکیاں ہی نیکیاں عطا کر دین دے نے. اور جیڑا بندہ اس عبادت نو کرن تو پہلا آقا فرما دے نے منہ اندر مسواک کر لیندا اے او ایک نماز نہیں اللہ 17-72 نمازاں دا ثواب عطا کر دین دے نے. کتنی اہم عبادت. اگر اس عبادت نو بیت اللہ اندر کیتا جائے ایک نماز دے بدلے 100,000 نماز پڑھن دا ثواب مل جاندا اے. اگر اس عبادت نو مسجد نبوی دے اندر ادا کیتا جائے 1,000 نماز پڑھن دے برابر اللہ ثواب عطا کر دیندا ہے. اگر با جماعت پڑھی جائے اللہ 27 نمازاں دے برابر ثواب عطا کر دیندا ہے. اگر مسواک کر کے اے نماز نو ادا کیتا جائے نا اللہ 70-72 نمازاں دا ثواب عطا کر دیندے نے. اور نماز پڑھن والے قدم قدم تے اللہ نیکیاں تے درجات بلند فرما دین دینے. اور جدو وضو کرن واسطے بندہ بیند ہے وضو کیتا ہی وضو کر دیاں کر دیاں ناخنا دے تھلے بھی گناہ ہون او بھی اللہ معاف فرما دین دے. حدیث پاک یاد آگئی آقا فرما دینے اے میرے صحابیو مینو دسو نا حالی اب کا مندارانی ہی شیون. جس دے بندے دے کار دے سامنے اور
ایک نہر گزر دی ہوئے ان دے اندر پانچ مرتبہ انسان غسل کر لے حالی اب قام اندارا نہیں شیون اے میرے صحابہ کیا او بندے دے جسم تے کوئی میل کو چہل دا نشان باقی رہے گا جا نہیں رہے گا کہ آمینہ دے لالے صلات و سلام دے صحابہ عرض کر دینے سونے محبوبا پانچ مرتبہ نہان والا بندہ کیویں اوندے جسم تے محل کو چل رہ سکدی ہے میں قربان جاواں آمینہ دے لالے سلام فرما دینے ایویں جڑا مرتب جڑا بندہ ایک دن دے اندر پانچ مرتبہ وضو کر کے نماز ادا کر لیندا ہے اوندے جسم تے اللہ گناواں نو رہنی نہیں دیندا سبحان اللہ سبحان اللہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے جدوں بندہ اے نماز پڑھن دے ثواب اور اجر میں بیان کرنا ہوا پیا نمازی بندہ کنا خوش نصیب ہے آقا فرمان دینے جدوں وضو کرنا واسطے بیٹھ جاندہ ہے نا تے اللہ ناخنا دے تھلے بھی گناہ ہون تے وضو دی برکت نال او بھی چڑھ جاندے نے سبحان اللہ سبحان اللہ ایک حدیث پاک اندر آؤں دے نماز پڑھن دی برکت دے نال جویں آقا نے ٹہنی پڑھ کے نا انج درخت نو ہلایا پتے ڈگ پے آقا فرماندے نے نمازی بندے دے اللہ انج گناہ چاڑ دیندا اے جویں درختاں دے پتے گر جاندے نے اللہ اکبر اللہ تے وضو کیتا ہے وضو کر کے نا صحیح مسلم دی روایت آقا فرماندے نے وضو کر کے ہجے اے دعا پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسول اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین آمینہ دل علیہ السلام فرما دینے کہ جڑا بندہ اے کلمات پڑھ دے حجے نماز نہیں پڑھی نا نماز پڑھی نہیں اللہ رب العالمین اندے واسطے جنت دے اٹھے دروازے انو کھول دیندا ہے سبحان اللہ سبحان اللہ تے آؤ اگے مسجد دے اندر آ کے نبی علیہ الصلوۃ والسلام فرما دینے پہلی صف دے اندر جڑا بندہ نماز پڑھنا پہلی صاف دا اگر بندیاں نو ثواب دا پتہ چل جائے لوگ کسڑ کسڑ کڑ کے پہلی صاف واسطے قرآن اندازی کرن واسطے آن سبحان اللہ اللہ نے نماز دی دعوت بھی دیتی ہو نبی علیہ السلام دے ذریعے تے آ کے پہلی صاف نو ترجیح دین دے بارے دسیا اس واسطے کہ جنی جلدی ہو سکے ہر بندے دا دل مائل ہو جائے سبحان اللہ سبحان اللہ اے نماز پڑھن والے بندے واسطے اور آقا فرما دے رہے نمازی بندہ جڑا صبح دی نماز پڑھ کے بیٹھا رہندا ہے ذکر و اذکار کردا رہندا ہے تے اشراق دا ٹائم ہو جائے نا پھر اٹھ کے نا نفل پڑھ کے دعا کردا ہے ایلے جنی دیر بیٹھا رہے ہیں اللہ ان دے بدلے ایک مکمل حج دا ثواب عطا کر دیندے نے حج دا تے عمرے دا ثواب فری اندر ہی بیٹھیاں مل گیا سبحان اللہ کنا رتبہ نمازی دا کنا مرتبہ نمازی بندے دا یار کام کوئی اوکھا نہیں لباس پڑھنی ہے رب وی راضی تے اللہ گناہاں تو بندے نو پاک فرما دیندے نے سبحان اللہ سبحان اللہ آؤ میں حدیث پاک سنا حدیث پاک تواڈے سامنے رکھاں سماعت فرماؤ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے آقا علیہ الصلوۃ والسلام نمازی بندے دے فائدے نمازی بندے نو کی فائدہ ملدا ہے نماز پڑھن دی برکت دے نال آقا فرمان دینے کہ جڑا بندہ الصلوات الخمس الجمعات الى الجمعہ الرمضان الى الرمضان غفرت ما بینہن اینا دے درمیان پانچ
نمازاں دے درمیان اگر بندہ کوئی گناہ کر لیندا ہے اللہ اگلی نماز پڑھن دے بدلے پچھلی نماز تو بعد کیتے گناہ نو اللہ معاف فرما دیندے نے۔ سبحان اللہ سبحان اللہ، پانچ نماز انسان دے گناہاں دا کفارہ بن جاندیاں نے، نالے کوئی کرونا نہیں، انسان آلودگی تو پاک، بیماریاں تو پاک، وضو کرن دی برکت دے نال انسان دا جسم بھی پاک ہو گیا، انسان دی طہارت بھی ہو جاندی ہے، انسان پاک تے صاف ہو جاندا ہے۔ نالے نمازی بندہ خیال رکھدا ہے میرے کپڑیاں تے کوئی گندا کیچڑ دا چھٹا ہی نہ پی جائے، میں نماز پڑھن واسطے اللہ دے دربار اندر حاضری دینی ہے، وہ خیال رکھدا ہے۔ یعنی کہ نماز پڑھن والا پاک بھی ہو گیا، نماز پڑھن والا بندہ صاف ستھرا بھی ہو گیا، تے نماز پڑھن دی برکت دے نال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے نماز پڑھن دی برکت دے نال، اور نماز تہجد بھی تے ایک لاڈلی عبادت ہے نا، نمازی بندہ اٹھ کے تہجد پڑھے نا۔ آقا فرماندے نے تہجد دے وقت اللہ پہلے آسمان دنیا تے آ کے آواز لگاندے نے، ہے کوئی میرے کولو منگنے والا، ہے کوئی اولاد لین والا، ہے کوئی رزق دا طلبگار، جڑا بندہ ستا رہ گیا اوندے نصیب ہی سونگ ہے، تے جڑا جاگ گیا اٹھ کے دو نفل پڑھ لے تے رب دے سامنے التجا کرن لگ پیا، تے رو پیا تے ڈیکراں ماریاں اللہ مینوں وہاں فرما دے، دنیا تے میں کھان پین واسطے بسر کرنا وا، اصل کام تے تیری عبادت ہی ہے نا، بھیجیا تے اللہ نے عبادت واسطے وے، میں اسے اہم فریضے دا ذکر پیا کرنا وا۔ اور تہجد دے وقت جڑا اٹھ دے اللہ اس بندے دے چہرے تے قدرتی نور دیاں کرنا پھوٹ پائیں دیاں نے، حسن چہرہ لہلہاں دا نظر آن دا ہے، تے جڑا بندہ تہجد پڑھ دے اس بندے تے کوئی بندہ روب بھی نہیں پا سکدا، قدرتی ان دا روب دب دبا اللہ بنا دین دے نے، اور جڑا تہجد پڑھ کے دعا کر دے اللہ اس بندے دی دعا نو کدے بھی رد نہیں کر دے، اے نمازی بندے نو اللہ نے انعامات عطا فرمائے لے، اور بے نماز بندہ ہر او خوشی تو محروم ہو جاندا ہے جڑی خوشی اللہ نمازی بندے نو عطا کر دیندے نے۔ اور نماز اور بے نمازی انہاں دا آپس دے اندر تعلق ہی کوئی نہیں ہے، نمازی بندہ تے اللہ رب العالمین کولو درجے پا لیندا ہے، نمازی بندہ اللہ رب العالمین دے ہاں معزز بن جاندا ہے، نمازی بندہ اللہ دی جنت دا حقدار بن جاندا ہے۔ نمازی اور نماز کیوں انی نماز نو ترجیح ہے؟ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو تے پروانے ہو، میں ایک گل تہاڈے سامنے کرن لگا واں، اگر تسی چاہندے ہو قیامت والے دن نبی پاک دا بھی دیدار نصیب ہو جائے، آمنا سامنا ہو جائے، تے آقا اپنے حوض کوثر تو پانی پلان گے نا، چند لوگ آن گے اللہ انہاں دے درمیان تے امام کائنات دے درمیان ایک دیوال حال فرما دے، دیوار آ جائے گی، ایدھر او رہ گئے تھے ایدھر نبی پاک رہ گئے۔ آقا فرمان گے اینا دے وضو والے ازاد بڑے چمکدار نظر آن دینے پہ، وضو والے ازاد پیشانیاں بڑیاں چمکدار نے، گٹے گوٹے باواں وضو والے ازاد چمک دینے پہ، اللہ دی طرف پیغام آئے گا سونے محبوبا اے تے او بندے نی جنہ نے تو اڑے جان تو بعد اپنی مرضی اندر دین اندر نویاں شیواں تیار کر لئیاں سن، اپنی منمانی دے مطابق عمل کر دے رہے، کہ نبی پاک غصے اندر آ کے نا اعلان کرن گے سوکن سوکن لمن غیر آبادی
اس بندے نو میرے کولو دور لے جاؤ یار جنو نبی پاک ہی کہہ دین کہ میرے کولو دور لے جاؤ او کڈا بدبخت انسان ہوئے گا او کڈا ذلیل اور رسوا انسان ہوئے گا یار جنو نبی پاک ہی کہہ دین اینو میرے کولو دور لے جاؤ قیامت والے دن بخشش دا صرف کوئی راستہ او بھی آمینہ دلال دی سفارش بندہ اون دے تو ہی محروم ہو گیا تے قیامت دیاں تے سختیاں ہی بڑیاں زیادہ ہون گیاں اور قیامت والے دن نمازی بندہ نماز پڑھ کے جڑا صبح ٹائم 10 مرتبہ نبی پاک تے درود پڑھدا ہے تے نمازی بندہ جدو مؤذن اذان دیندا ہے اذان دے کلمات پڑھ کے آقا فرماندے نے جڑا میں نبی پاک تے درود پڑھدا ہے میرے واسطے مقام محمود دا اللہ کول سوال کر لیندا ہے آقا فرماندے نے حلت له شفاعتی یوم القیامہ حلت له شفاعتی یوم القیامہ کل قیامت والے دن ایسا بندہ میری شفاعت کا مستحق بن جائے گا تو سارے انعامات اللہ نے نمازی واسطے رکھے نے ساریاں دولتاں عزتاں رفعتاں بلندیاں نور اور اللہ دی رحمت مغفرت اللہ نے اے ساری اور جنت نبی دی سفارش اے ساریاں چیزاں اللہ نے اپنے نمازی بندے نو عطا کرنیاں نے بے نمازی دا تذکرہ پھر سناواں گے دعا ہے اللہ سانو ساریاں نو پنج وقت دے پکے اور سچے نمازی بنائے اللہ اے فائدے درجات اے بلندیاں اے رفعت اے ثواب اللہ سانو سارے نو حاصل کرنے دی توفیق عطا فرمائے اقول قولی ہذا استغفر اللہ لی ولکم ولسائر